الحمد لله وحده والسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان للمشركين أن يأمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين واجب الاحترام سامعین و محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار بے حد و حساب ان گنت اور لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ذاتیو میں تساں احباب دے سامنے اللہ دے قرآن چو دو مقام تلاوت فرمائے نے اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ منو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سامعین نو سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ صاحب اور ساتھیو،
عزت احترامہ دے لائق میری ماؤ بہنوں بیٹیو، میں گزشتہ خطبہ جمعہ دے اندر وضو دے حوالے نال تساں احباب دے گوش گزار کر چکا۔ آج میرا دل اے چاہندا ہے کہ مسجد اور نماز دے حوالے نال چند ایک باتاں تساں احباب دے گوش گزار کراں۔ اللہ مینوں حق و صداقت نال بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے قرآن کریم اندر اعلان فرمایا، خالق کائنات فرماندے نے ما کان للمشرکین ان یأمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون۔ انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ رب العالمین فرماندے نے اے بات مناسب نہیں کہ مشرکین اللہ دیاں مسجداں نو آباد کرن، مشرکین اللہ دیاں مسجداں نو آباد کرن، ایک گل مناسب نہیں۔ حالانکہ او اپنے بارے کفر دی گواہی دیندے نے، او اپنے بارے کفر دی گواہی دیندے نے، انہاں لوگاں دے اعمال ضائع ہو گئے اور او ہمیشہ واسطے جہنم وچ ہی رہن گے۔ اللہ دیاں مسجداں نو صرف او لوگ آباد کردے نے جڑے اللہ اور آخرت دے دن تے ایمان رکھ دے نے اور نماز قائم کر دے نے اور زکوٰۃ ادا کر دے نے اور اللہ دے علاوہ کسے کولوں ڈر دے بھی نہیں۔ بس اے او لوگ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے ان یکونوا من المہتدین، اے ہدایت پان والے لوگ ہون گے۔ اتوں معلوم ہویا کہ کافر تے مشرک لوگ رب دیاں مسجداں نو آباد کرن دا حق رکھ دے نہیں رکھ دے۔ رب دیاں مسجداں نو آباد کرن والے لوگ کون نے؟ جڑے ہدایت یافتہ نے، ہدایت والے نے، جڑے مومن نے، مسلمان نے۔ اللہ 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 میرے ویر میرے بھائی، اج میں تے تسی کلمہ پڑھ کے ایمان دا دعویٰ کر کے اسی مسجداں ویران کر رہے ہیں، مسجداں برباد کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے کیے جی راتاں گرمیاں دیاں چھوٹیاں ہو گئیاں، اکھ نہیں کھلدی، نیند پوری نہیں ہوندی۔ اللہ اکبر کبیرہ۔ ایمان نال دسیا جے ہدایت یافتہ لوگ او نے جنہاں دیاں اکھاں نماز دی وجہ تو بند ہی نہیں ہوندیاں۔ آندے نے کتے ساڈی نماز نہ رہ جائے، کتے ساڈی جماعت نہ گزر جائے، کتے ساڈی نماز دے اندر کمی بیشی نہ ہو جائے۔ اللہ اللہ اللہ۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میں آقا علیہ السلام کو سنیا ہے کہ جن نے اللہ واسطے مسجد بنائی، اللہ پاک او دے واسطے او دے جیسا ہی کار جنت دے اندر تیار فرما دے گا۔ اے مسجد دا مقام، مسجد دا مقام، جس بندے نے اللہ دی رضا و رحمت واسطے مسجد نو تیار کیتا ہے، اللہ اس مسجد جیسا کر او دے واسطے جنت دے اندر تیار فرمائے گا۔ مہر محمد کریم دیے صلی اللہ علیہ وسلم۔ اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیاں نے، فرمان دیاں نے ہمارا رسول اللہ ان تتخذ المساجد فی الدور وان
तुनतफा व तुतय्यबा। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुक्म दिता कि महल्लियां दे अंदर मस्जिदां बनाओ। किदे अंदर? महल्लियां दे अंदर मस्जिदां बनाओ और उन्होंने पाक साफ ते मुअत्तर रखो। ते इत्थे ड्यूटी मौलवी दी है जी, जे सफाई है तो मौलवी, मुअत्तर रखना ते मौलवी। जनाब जे कोई टुट भज कोई मामलात ने ते मौलवी कित्थों करने ने, किवें करने ने, कोई भी इलम नहीं, कोई पता नहीं। दावे बड़े बड़े वड्डे, गल्लां बड़ियां बड़ियां वड्डियां। ओए वड्डे बोलना बोलिया कर कमलिया। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि कदी वड्डा बोल ना बोली, और बोल क़यामत वाले दिन तेरे वास्ते जिल्लत और पसपाई का सबब बन जाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। सब दा ही दिल करदा मस्जिद नूं कलावा मार लईए, जफ्फा चाड़ लईए, चौधरी बन जाइए, ते मस्जिद नूं चलाना फरिश्तियां ने। ये अखराजात, ये मामलात, ये काम फरिश्तियां करने ने। अल्लाह ने मैनू और तेनू किस वास्ते पैदा फरमाया, किस वास्ते दुनिया ते भेजा और कलमा पढ़िया, इस्लाम कबूल किया, किस वास्ते किया। और मस्जिदां च चदरावां करनियां चाहिदियां, मस्जिदां च चुदरावां नहीं करनियां चाहिदियां। मस्जिद दे अंदर आज जी इनके सारी दे नाल मस्जिद दे निज़ाम नूं चलाउण दी कोशिश करनी है। अल्लाह अकबर। अल्लाह गल ये कर रहे हैं, आका अलैहिस्सलाम ने फरमाया महल्लियां दे अंदर मस्जिदां बनानियां ने, ते मेरे वीर मेरे भाई फिर उन्हां मस्जिदां नूं मुअत्तर करना है, उन्हां मस्जिदां नूं साफ करना है। ते इत्थे भला की सूरत हाल है? साडी नहीं, हर जगह ते ये सूरत हाल है। मौलवी साहब ए घट्टा दिसन दिया तुहानू नजर नहीं आया? ते बंदा ये पूछे तू 90 नंबर दी ऐनक लाइया ने कि तेनू नजर नहीं आया? तेरा हक नहीं बनता कि तू भी मस्जिद की सफाई करे? तेनू नहीं सवाब ते अजर की जरूरत, सारी मौलवी नूं ही है। अल्लाह अल्लाह अल्लाह। जिम्मेदारी ड्यूटी 24 घंटे मौलवी दी है। ते जे मौलवी दी अखराजात की गल आए आंदे ने जी तुहाडे खर्चे ही कादे ने। अच्छा मौलवी मिट्टी खांदे ने या मौलवी कोई और मखलूक? इन्हां दे रिश्तेदार नहीं, इन्हां दियां गमियां खुशियां नहीं, इन्हां दे मुआमलात नहीं, इन्हां दा आना जाना मिलना जुलना नहीं, यार दोस्त संगी साथी नहीं। और मेरे वीरों मेरे भाइयों बात काबिले गौर है, हमेशा एक गल ज़हनशीन रखिया जाए कि उलमा दा मेल जोल आम बंदे दी निस्बत ज्यादा हुंदा है। अल्लाह अल्लाह अल्लाह। असी मौलवियां दी खिदमत या मौलवियां दा ख्याल दीन समझ के नहीं करते, इस वास्ते कि मौलवी साहब नूं 4 पैसे देंगे, जेड़ी मर्जी गल करवा लवांगे। अब मेरे वीरों मेरे भाइयों जेड़े मौलवी इस डगर ते चल रहे ने, कल क़यामत दा दिन होएगा, ओदियां आंदरां कढ़ के रख दित्तियां जाणगियां, उन्होंने अपनिया आंदरां दे इर्दा गिर्द गधे की तरह चक्कर लगाने मजबूर कर दिता जाएगा। वो इंज चक्कर लगाएगा जिमें खरास के दुआले गधा चक्कर लगांदा होया। खरास समझ दो कि नहीं? वडेरे सियाणे बाबे समझते होंगे कि खरास उन्होंने कहो जे तो कभी आटा पीसिया जाता सी। ते लोग पूछणगे कि ये तो हजरत साहब सन, ये तो आला सन, ये तो बड़े मसले मसाइल करते रहे ने, ये की बन गया? बनया एवे के मसले मसाइल इस वास्ते करता रहा कि मेरे ते लोग राजी हो जान, अल्लाह और उसके रसूल की रजा नू हासिल ही नहीं करता रहा। आंदा सी मेरे ते साथी राजी हो जान, मेरे नमाजी ते मुक्तदी राजी हो जान। और दीन किसे नमाजी दी मर्जी नाल नहीं आया, दीन किसे मुक्तदी दी मर्जी दे मुताबिक नहीं उतरिया।
دین اتریا تے اللہ اور اس دے رسول دی مرضی دے مطابق اتریا. میرے رب نے آرڈر کیتا تے میرے محمد نے اگے سنا دیتا ہے. دین اس دا نام ہے. جڑی بات اللہ اور اس دے رسول تو ملے او دا نام دین ہے. جڑی بات امام اور مقتدی تو ملے او حدیث دے نال موافقت نہ کرے, او قرآن نال نہ ملے, او دا دین نال کوئی تعلق واسطہ رہندا نہیں رہندا. اللہ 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 میرے ویر میرے بھائی آئیے ذرا توجہ فرمائیے. اے دے علاوہ اللہ پاک نے جڑے خوش نصیباں دا تذکرہ کیتا ہے, اللہ اللہ اللہ, اور روز قیامت اپنے عرش دے سائے تلے جگہ عنایت فرمانی ہے رب العالمین نے. او ایسے خوش نصیب لوگ نے جنہاں دے وچوں ایک خوش بخت بندہ ہووے جڑا اپنا تعلق مسجد دے نال وابستہ رکھدا ہے, جڑا اپنا رابطہ مسجد دے نال جوڑ رکھدا ہے. اللہ اللہ اللہ, جیسا کہ حدیث پاک دے الفاظ موجود نے, آقا فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. اوے ایسے بندے نوں وی عرش دے سائے تلے کل قیامت دے دن جگہ ملے گی جدوں اس سائے دے علاوہ کوئی سایہ ہی نہیں ہوئے گا. اللہ اللہ اللہ, کیڑا بندہ جدا دل ہر وقت مسجد دے نال لگا رہندا سی, جدا دل مسجد دے اتے اٹکیا رہندا سی. اللہ اللہ اللہ, یعنی کدوں نماز دا وقت ہوئے تے میں مسجد دے اندر جاواں, کدوں نماز دا ٹائم ہوئے تے میں مسجد چلا جاواں. میرے ویر میرے بھائی مسجد دی طرف چل کے جان دی فضیلت بڑی ہے. جڑا بندہ صبح یا شام نو مسجد دی طرف چل کے جاندا تے اللہ تعالیٰ او دے واسطے جنت دے اندر جدوں بھی او صبح یا شام نو مسجد دی طرف جاندا ہے اللہ مہمانیاں تیار فرما دیندا ہے. او مسجد دی طرف چل کے جان والے بندے دیاں مہمانیاں تے رب آپ کردا ہے. اللہ اللہ اللہ, اسی مسجد چ جانا مسجد نو کھیل تماشا سمجھ لیا کہ ٹائم ہویا تے چلے گئے, یا کوئی کام ہویا تے چلے گئے ہیں, یا کوئی فوت ہو گیا پھٹا منجی لینی ہے تے مسجد چلے گئے ہیں. اونج تے اسی مسجد چ جان لئی تیار ہی نہیں, یا کتے پیشاب آ گیا تے مسجد چ چلو جی. اور مسجداں اس واسطے نہیں بنائیاں گئیاں. حدیث پاک دے اندر اے بات واضح ہے کہ جڑا بندہ اپنے گھروں وضو کردا ہے, وضو کر کے مسجد دی طرف چلدا ہے, اس بندے واسطے جنت دے 8 دروازے کھل جاندے نے. اللہ اللہ اللہ, میرے ویر میرے بھائی اسی مسجد نو عام جگہ سمجھیا, اسی مسجد نو عام حویلی اور ادارہ سمجھ لے آئے. اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے کہ آؤ میں تانوں ایک ایسا عمل نہ دساں جدے نال اللہ تواڈے سارے گناہ ہی مٹا دے وے. تے سیدنا ابو ہریرہ دی روایت ہے, کہندے نے کہ سانو اللہ دے رسول نے فرمایا, تے ایتھے مولوی پیٹ کے مار جائے, او آؤ تانوں فائدے والا عمل دسیے, آؤ تانوں ایسا عمل دسیے جدے نال تواڈے گناہ صاف ہو جان گے. او اگوں اپنی چدراہٹ دا ڈنکا وجان گے, اے نہیں کہن گے جو اے کہن دے دی بھی سن لئیے. اللہ اللہ اللہ, میرے ویر میرے بھائی آقا فرماندے نے آؤ تانوں ایسا عمل دساں جدے نال اللہ تواڈے گناہ مٹا دے, گناہ صاف کر دے وے. ضرور دسو جی ضرور دسو, اور اللہ تواڈے درجے بھی بلند فرما دے گا. صحابہ اکرام نے عرض کیتا محبوب سونےو کیوں نہیں سانوں دسو تے صحیح نہ. تے آقا علیہ السلام فرماندے نے کہ ناگواری دے وقت یعنی مشکل دے وقت جدو تواڈی طبیعت نو اے پسند نہ ہوئے, تسی وضو کرنا تے مسجد دی طرف قدماں دا زیادہ اٹھانا یعنی زیادہ چلنا تے دور دراز تو آنا اور ایک نماز دے بعد دوسری نماز دا انتظار کرنا. اے اجر و ثواب دے اندر انجیے جویں سرحد تے مورچہ زن رین دی طرح ہے. اجر و ثواب بڑا ہے اور شیطان دے خلاف ایک کم مورچہ بندی ہے.
میرے ویر میرے بھائی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ باوضو ہو کے مسجد دی طرف جائے گا، عرشاں دا رب او دے درجے بلند فرما دے گا۔ حضرت ابی المنذر اور ابی بن کعب رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ ایک آدمی سی، میں انہوں اینا کو جاندا سا کہ اس بندے دا گھر مسجد تو بہت زیادہ دور سی، بہت زیادہ، تے انہیں کدی کوئی نماز ایسی نہیں سی جڑی مسجد نہ پڑھی ہوئے، تو وہ گھر بڑا دور سی، تے ہر نماز مسجد دے اندر پڑھدا رہا آ کے۔ وہ کہندے نے میں ایک دن کہا کہ اگر تو ایک گدھا خرید لیں جدے تے تو نیرے دے اندر اور گرمی دی شدت دے اندر سوار ہو کے آیا کریں تے اے زیادہ مناسب ہے تیرے واسطے، سواری لے لے۔ تے اس اللہ والے نے جواب دیتا ہے، آندے نے انہیں آکھیا کہ مینوں اے گل چنگی لگ دی، آندہ مینوں اے گل چنگی نہیں لگ دی، میرا گھر مسجد دے پہلو اندر ہوئے، آندہ مینوں اے گل بھی چنگی نہیں لگ دی کہ میرا گھر مسجد دے پہلو اندر ہوئے۔ جڑی انہیں گل کیتی ہے نا بڑی کمال دی گل ہے، اس واسطے کہ میں تے چاہنا کہ میں دور دراز تو چل کے مسجد دی طرف آواں اور سب کچھ میرے حساب دے اندر لکھیا جائے کہ اینے قدم چلے آئے، ایتھے ایتھے اے دے قدم لگے نے تے مسجد دی طرف جا رہا ہے، نماز واسطے جا رہا ہے۔ میں اے چاہنا کہ میرے قدم زمین تے لگن، اللہ عرشاں تے میرے درجے بلند فرما دے وے۔ تے آقا علیہ السلام نے اس دی اے بات سن کے فرمایا اللہ نے اے سارا کچھ تیرے واسطے جمع فرما دیتا ہے، اللہ نے سارا کچھ تیرے لئی جمع فرما دیتا ہے۔ میرے ویر میرے بھائی، مسجد دی طرف آونا، مسجد دے اندر آ کے نماز دا ادا کرنا، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ دی روایت ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے اپنے گھر دے اندر اچھی طرح طہارت کیتی، یعنی وضو کیتا یا غسل کیتا تے وضو بنایا، پھر اللہ دے گھراں دے وچوں کسے گھر دے اندر یعنی مسجد دے اندر گیا تاکہ اللہ دے فرائض دے وچوں کوئی فریضہ ادا کرے، تے او دے قدم اس طرح شمار ہون گے کہ ایک قدم گناہاں نو مٹائے گا، دوسرا قدم درجیاں نو بلند فرمائے گا۔ اللہ اللہ اللہ، اور مسجد کی طرف جان دا بڑا اجر ہے میرے ویر میرے بھائی۔ اسی مسجداں نو ویران کر دیتا ہے، اسی مسجداں نو چھڑ دیتا ہے، جویاں دے اڈے آباد کر لینے میرے ویر میرے بھائی، تے ملک دے اندر سمجھ ہی کوئی نہیں آن ڈئی، اسی کہنے جناب فلاں حکمران آئے گا حالات درست ہو جان گے، اور فلاں حکمران آئے گا حالات درست ہو جان گے، اور نا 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 حکمران تے عرشاں دا رب احکم الحاکمین تے عرشاں والا اللہ، اوے تو رب دے اصولاں تے چل، تو قرآن تے احادیث دے اصولاں تے چل، اے دنیا دیاں چولٹاں تے امیداں نہ لایا کر، اللہ تیریاں ساریاں ضرورتیں پوریاں فرما دے گا۔ اللہ اللہ اللہ، آقا علیہ السلام فرماندے نے کہ ہنیرے دے اندر مسجد دی طرف بہت زیادہ چل کے جان والیاں روزے قیامت مکمل نور دی بشارت دے دیو، مکمل نور دی بشارت دے دیو۔ تے جیڑا بندہ اے سوچی پہ جائے کہ یار مسجد چ گیا تے ہورے میں کتے ڈگ ہی نہ پواں، حالانکہ ہن رستہ تے کوئی ایسا نہیں نا میرے ویر میرے بھائی، او صحابی رسول دی بات ذہن نشین رکھو کہ جنہیں کہا کہ میں سواری نہیں لینی اس واسطے کہ میرے قدماں دا چلنا، میرا آنا جانا
میرے واسطے باعث اجر ہوئے اور اللہ نو جمع فرما لے، کل قیامت دے دن منو فائدہ مل جائے۔ میرے ویر میرے بھائی، اسی مسجداں دی طرف قدم نہیں اٹھاندے، اور مسجد دی طرف جانا تے مسجد دے اندر جا کے نماز دی ادائیگی کرنی ہے، 5 وقت دیاں نمازاں ادا کرنیاں نے، اور فضیلت کی ہے۔ ابراہیم علیہ السلام نے اپنے بال بچیاں نو وادی غیر ذی زر دے اندر چھڈیا تے انہاں واسطے اقامت و صلاۃ دی اللہ کولوں دعا فرمائی ہے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ رب العالمین فرماندے نے اللہ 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 نقشہ اللہ نے اپنے قرآن اندر کھچیا۔ ابراہیم علیہ السلام آندے نے اے میرے رب، میں اپنی بعض اولاد نو تیرے بیت حرام دے کول ایک وادی دے اندر بسا دیتا ہے جتھے کوئی کھیتی نہیں، کوئی سر سبزات شادابیاں نہیں، کتے پانی دا انتظام بھی نہیں۔ اے میرے رب، میں اس واسطے انج کیتا کہ نماز قائم کرن، اور اس واسطے کہ تو لوگاں دے دلاں نو انہاں دی طرف پھیر دے، انہاں دی طرف موڑ دے، اور بطور روزی انہاں نو طرح طرح دے پھل عطا کر دے تاکہ وہ تیرا شکر ادا کرن۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، جناب ابراہیم علیہ السلام فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی، کتے فرماندے نے ربنا لیقیموا الصلاۃ، اے میرے اللہ انہاں نو ایتھے اس واسطے چھڈ کے چلا کہ تیریاں نمازاں ادا کرن تے تو لوگاں دے دل انہاں وال پھیر دے، تے واقعی انجی ہویا، اللہ نے انہاں وال لوگاں دے دلاں نو پھیریا تے اللہ نے وارزقہم من الثمرات، پھر اللہ نے طرح طرح دے پھلاں دا رزق بھی عطا کیتا تے انہاں نے بھی یہ حق ادا کیتا لعلہم یشکرون، انہاں نے اپنے رب دا شکر ادا کیتا ہے۔ اوے اسی کھاندیاں پیندیاں اور میرے ویرو اور آبادیاں دے اندر رہندیاں، سر سبز و شادابیاں دے اندر رہندیاں، اپنے مالک دا شکر ادا نہیں کردے، اپنے مالک دے اگے آکڑنے تے قرآنے تے اس واسطے ذلت و پسپائی میرا اور تیرا مقدر بن گئی ہے۔ مسجداں ویران نے، نماز دا خیال کوئی نہیں، اور میرے ویر اللہ نے رزق دیتا، مال عطا کیتا، رب دے رستے اندر خرچ کرن دی جرت کوئی نہیں، دلیری کوئی نہیں، اس واسطے اللہ نے رزق نو تنگ کر دیتا، معیشت نو کمزور کر دیتا۔ اللہ اللہ اللہ، اے جی ہونتے سپورٹ ایکسپورٹ دا کام بھی ختم ہوندا جا رہا، اور اجے اگے اگے ویکھو جے اسی اپنے رب دی طرف لوٹ کے نہ آئے تے میرے ویر میرے بھائی رزق دیاں تنگیاں آن گیاں، پریشانیاں آن گیاں، قحط سالیاں آن گیاں، زلزلے آن گے، اور میرے ویر بنچال آن گے، زمین نو ہلا دیتا جائے گا۔ وہ دی وجہ کی ہے اسی اپنے مالک نو چھڈ دیتا تے ساڈے مالک نے ساڈے تے طرح طرح دے عذاب مسلط کر دیتے نے۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، 5 وقت دیاں نمازاں ادا کرنا مسلمان دا شیو ہے، 5 وقت دیاں نمازاں ادا کرنا اے مسلمان دا حق بھی ہے تے مسلمان دی پہچان بھی ہے۔ جڑا بندہ 5 وقت دیاں نمازاں ادا نہیں کردا تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا کہ اس بندے دے اسلام نال دین نال کوئی رابطے تعلق رہ سکدے
میرا خیال ہے ساڈے رہن گے، اسی بھاویں نہ بھی پڑھیے کوئی گل نہیں، کیوں اساں کلمہ جو پڑھے تو کلمہ پڑھنے والے لیے اللہ کے رسول نے فرمایا کہ کلمہ پڑھن دے بعد جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بندہ نماز دا خیال نہیں رکھدا، او دے بارے آقا علیہ السلام نے فرمایا اور رب دے قرآن نے بھی فرمایا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، او بندے نو مشرکاں دی صف چ کھڑا کر دتا جائے گا۔ تے مشرک دائمی جہنمی ہے کہ نہیں؟ مشرک دائمی جہنمی ہے جڑا بندہ بے نماز ہے، مسجد دا تارک مسجد دا باغی ہے، اور دائمی جہنمی ہوئے گا۔ میرے ویر میرے بھائی، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جگہ جگہ اعلان فرمایا الصلاۃ الصلاۃ او ما ملکت ایمانکم، اے نماز دا خیال رکھیا جے، نماز دا خیال رکھیا جے، تے اے جڑے مزدور تواڈے کول کام کردے نے انہاں دے حقوق دی پاسداری کریا جے، نہیں تے قیامت والے دن احتساب بڑا ہوئے گا۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، مریم علیہ السلام نے اپنے بیٹے سیدنا عیسیٰ دی طرف اشارہ کر کے لوگوں نے کہا کہ اے دے کولوں پوچھ لو، تے لوگوں نے کہا کہ اسی کیویں پوچھیے، اے تے چھوٹا جہا بچہ ہے، اے تے گلاں کر سکدا، اے تے بول سکدا، جی میں آج اسی بھی بول نہیں سکتے، اے بول نہیں سکتا، اے گلاں کر نہیں سکتا، انہوں پوچھئے کہ اللہ اللہ اللہ۔ عیسیٰ علیہ السلام انہاں دی بات سن کے بول پیندے نے، حکم ربی ہے۔ جس ویلے عیسیٰ علیہ السلام نے پہلی دفعہ گل کی تھی تے اپنے آپ نو اللہ دا بندہ دسیا اور او دا بیٹا ہون دا انکار فرما دیتا ہے۔ جڑا رب دا بندہ ہوئے اور رب دا بیٹا نہیں ہویا کردا۔ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا تے نقشہ قرآن نے کھچیا، اللہ فرماندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ بولے نے تے کی آندے نے، بچے نے آکھیا یعنی عیسیٰ علیہ السلام نے آکھیا بے شک اس بات اندر کوئی شک و شبہ نہیں، میں اللہ دا بندہ، انہیں منو کتاب عطا فرمائی ہے اور منو نبی بنایا۔ اور ایتھے بھی اللہ اکبر اللہ، میرے ویر میرے برادر، آکھیا کی ہے کہ میں جتھے بھی رواں منو با برکت بنایا، اور جدوں تک زندہ رواں منو نماز اور زکات دی وصیت کر دیتی ہے، نماز اور زکات دی وصیت کر دیتی ہے۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، تے اللہ نے اپنے قرآن اندر نماز دے ذریعے مدد طلب کرن دا حکم جاری فرمایا، وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِیرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِینَ الَّذِینَ یَظُنُّونَ أَنَّهُم مُّلَاقُو رَبِّهِمْ وَأَنَّهُمْ إِلَیہِ راجعون۔ اللہ اعلان فرما رہے ہیں، اللہ دس رہے ہیں، اللہ سمجھا رہے ہیں، اے صبر اور نماز دے نال مدد طلب کرو، اے بڑی چیز ہے، مگر ڈر رکھن والیاں تے جو جان دینے کنہ واسطے بڑی چیز ہے، جڑے ڈر رکھ دینے، جڑے جان دینے اپنے رب نال ملاقات کرنے والے نے، اور جڑے کہندے نے کہ اسی اپنے رب دی طرف لوٹ کے جانا ہے۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ دی روایت ہے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ نمازاں
اور جمعے اور رمضان دے روزے رکھے، اے دے درمیان جنہ عرصہ گزرے کبیرہ گناہ نہ ہون، باقی گناہ سارے اے عمل ختم کر دیندے نے۔ اللہ اللہ اللہ، میرے ویر میرے بھائی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تسی نمازاں ادا کرنیاں نے، روزے رکھنے نے، تے تواڈے اے دے درمیان ایک جمعے تو دوسرے جمعے تک جننے گناہ نے، اے دے درمیان جمعے دی وجہ تو اللہ گناہ معاف کر دے گا۔ شرط اے وے کہ 5 وقت دا نمازی ہونا لازم ہے۔ اور میں ایک گل کرنا چاہنا، جدا اج ساڈے ذہناں چ ایویں مغالطہ بن گیا، اسی بلا کی سمجھے ہے کہ مرد دی نماز الگ ہے اور عورت دی نماز الگ ہے۔ مرد اور عورت دی نماز دے اندر فرق ہے، تے اے فرق بنایا کنے میں؟ جنہاں نو اللہ جاندا اے نہیں پتا کہ لین دین سجے ہاتھ نال کرنا ہے کہ کھبے ہاتھ نال کرنا ہے، لکھنا پڑھنا سجے ہاتھ نال ہے کہ کھبے نال ہے، جنہاں نو اجے تک وضو تک دا نہیں پتا، اے بحث او حضرات کردے نے، بیبیاں بھی تے بیبے بھی، کہ جی نماز مرد دی ہو رہے تے عورت دی ہو رہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت اوہی نماز مرد دی ہے، اوہی نماز عورت دی ہے۔ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ تو بہت سریاں روایتاں موجود نے، میں بیان کرا کئی جمعے درکار نے، میں بیان اس وقت نہیں کر سکتا، اس واسطے اشارہ ہی کافی ہے کہ میرے نبی دے گھر والیاں نے بھی عورت دی نماز الگ دسی، میرے نبی دی گھر والیاں نے عورت دی نماز دا طریقہ کوئی ہور دسیا نہیں۔ پھر یاد رکھیا جے، جیڑی عورت اور جو مرد اپنی کونیاں زمین تے لا کے سجدہ کرے، اپنی چھاتی نو زمین دے اوتے بچھا کے سجدہ کرے، او انج سمجھ لو حدیث پاک دے الفاظ نے کہ او کتے دی طرح سجدہ کر رہی ہے۔ کدی طرح؟ میں ذمہ داری نال بات کر رہا ہوں، او کتے دی طرح سجدہ کر رہی ہے یا کر رہا ہے؟ اے سجدہ غلط ہے، طریقہ محمد کریم تو نہیں ملتا۔ اور جیڑا بندہ سجدے جان لگیا اپنے گوڈے پہلے زمین تے ماردا ہے، او انج کہہ لو کہ جویں اونٹ دی طرح بیندا ہے۔ حدیث پاک دے اندر الفاظ موجود نے، سب تو پہلے اپنے ہاتھ تھلے لگانے نے، پھر گوڈے تھلے لگانے نے۔ اے نماز دا بڑا اہم جز ہے۔ اے دو طریقے ایسے نے، دو گلاں ایسیاں جڑیاں میں تواڈے سامنے رکھیاں نے، اے دے چ ساڈے دماغاں چ بڑی غلط فہمی پھسی ہے۔ اور میں ایک بات ہور کرن لگا، اس گل دے بارے اگر کسی بندے نو دلیل چاہیے یا کسی میری بھن نو ماں نو دلیل چاہیے، اوتھے گلی چ جا کے رولا پان دی یا گلاں کرن دی تے ضرورت نہیں نا، گلی چ تے نہیں نا کوئی حدیث لے کے بیٹھا، ایتھے مسجد دے اندر آ کے مطالبہ کرے، میں الحمدللہ انہوں دلیل دیاں گا۔ اور میرے نبی دے طریقے تو علاوہ کوئی طریقہ نماز دا قابل قبول ہونا نہیں۔ ایویں اسی جناب بھیڑ لگے نے ساڈے کہ جی منو فلاں نے دسیا، مینوں فلاں نے دسیا، اور جس نبی دا کملے ہو کلمہ پڑھ دے ہو نا، جس نبی دا کلمہ پڑھ دے ہو اس نبی دیاں باتاں ڈھونڈیا کرو، تلاش کریا کرو، اس نبی دے طریقے تلاش کریا کرو۔ ایویں مولویاں دے کہتے ہیں جی وہ بھی تے مولویوں کہڑا کو جھوٹ بولدا ہے، اچھا وہ تے وہی آندی وہ جھوٹ نہیں بول سکتا یا غلط بیانی نہیں کر سکتا، غلط بیانی او نہیں کرتا جدے تے وہی آندی ہے، تے کسے مولوی تے وہی آندی نہیں، وہی آئی ہے تے نبیاں تے آئی ہے، کسی اور تے وہی آئی نہیں۔ لہٰذا میرے ویر میرے بھائی، اللہ کو اے دعا ہے کہ اللہ کریم سانو سنت دے مطابق اور قرآن دے مطابق اپنا وضو اپنی نماز درست کرن دی پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔